لے کے جا رہیا اے مال واسطے۔ تے کھوتی آ، کھوتی پراں جانی، پراں جانی، کھوتی پراں جا، کھوتی دا ایکسیڈنٹ کردا پیا، ایکسیڈنٹ کردا پیا، ایکسیڈنٹ کردا پیا۔ ایدوں کھوتی ساڈی تے اودوں عزیز دی آ گئی تے ہن ایکسیڈنٹ ہویا، مسے مسے بچے نیں۔ تے راہ اکو ہا تے بھجائی جاندا کھوتی۔ بڑا جاؤ۔ فصل نوں بڑی طاقت آؤنی اے۔ لے ایان، بھلا میں بھرنا یا توں بھرنا؟ ایہہ کی کیتا؟ سکی نہ پا یار، پہلے سنی سنی پا۔ ایان، گیٹ چ کھوتی باہر ہووے، گیٹ بند کر کے۔ اچھا۔ فیر آؤنا۔ ہٹ جاسی کہ؟ دیندا پیا۔ ویکھ، رشتہ دے نال کھا ہی لیا۔ ہاں جی، بکریاں جیہڑیاں نیں شتالاں کھا رہیاں نیں تے گائیں ویکھ رہیاں نیں۔ سکا جیہڑا اے نا سردیاں دے وچ جانور گھنا کھاندے نیں، پرالی دائیاں دی کھا رہے نیں سونے دی۔ السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنا اے ولاگ شروع۔ اج جی اس صبح صبح تہانوں میں وکھا رہیا ہاں، سورج چڑھدا پیا۔ لہندے پنجاب دا سورج پہلے لالگی نظر آندی اے تے اس توں بعد سورج جیہڑا اے نا درختاں دے وچوں، گاؤں دے وچوں طلوع ہوندا اے تے سردی دا موسم جیہڑا اے نا شروع ہو گیا اے۔ تے ساڈے لہندے پنجاب دی ثقافت دے وچ اسی تہانوں دکھاواں گے بھئی اس موسم دے وچ کی کچھ ہوندا اے، کی کچھ لوک کردے نیں۔ کھوتی جیہڑی اے نا ریڑھی چ میں جوڑن لگا۔ اوزار ایندے کاٹھی تے کڑیالا تے سینے بند تے ریڑھی دے وچ جو کے مجھاں دا جیہڑا نا گوبر بھائی کولوں منگیا تے اوہدی ڈھاری چ چل کے گوبر لے جانا کھیتاں دے وچ۔ تے اپنے ویراں نوں وکھینے آں بھئی کس طرح کسان بھائی گوبر سٹدے نیں کھوتی ریڑھی نال۔ کھوتی ساڈی ہیلپ کرنی، ریڑھی تے لد کے لے جانا۔ تے محمد ایان، آ جا یار، کہی لے آ۔ محمد ایان نوں اج چھٹی اے، اوہنوں میں نال لے کے جانا اے۔ تے تہانوں وکھائنے آں بھئی اسی کس طرح گوبر لد کے کھیتاں چ پہنچنے آں، کتنی محنت ہوندی اے۔ آ جا یار، کہی لے آ، چھوٹی لے آ۔ تے چھیتی آ جا۔ اے بھئی گدھے بڑی اوکھیائی نال چڑھی اے۔ تے عزیز بھٹی بھائی جیہڑا نا چارہ لے کے جا رہیا اے مال واسطے۔ تے کھوتی آ، کھوتی پراں جانی، پراں جانی، کھوتی پراں جا، کھوتی دا ایکسیڈنٹ کردا پیا، ایکسیڈنٹ کردا پیا، ایکسیڈنٹ کردا پیا۔ ایدوں کھوتی ساڈی تے اودوں عزیز دی آ گئی تے ہن ایکسیڈنٹ ہویا، مسے مسے بچے نیں۔ تے راہ اکو ہا تے بھجائی جاندا کھوتی۔ بڑا جمپ لگا ایہنے، بڑا جمپ لگا ایہنے۔ محمد ایان نوں گھلیا، چل گیٹ کھول، تے میں کھوتی ریڑھی لے کے چلیاں۔ دو چار ریڑھیاں سٹی جاون، کنک دی فصل نوں بڑی طاقت آؤنی اے۔ راہ بڑا سوڑا ای، کھو جا، کھو جا، کھو جا، آرام نال، گیٹ نہ، ریڑھی نہ لگے۔ برابر، برابر کر، برابر کر کے ٹائر اڑے۔ کھڑ جا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ ایہہ کر، ایہہ نال کر لے۔ کہی لائن دی پر منہ اندر تھوڑا اے۔ ایان، سکی سکی ہیٹھ پا، ریڑھی خراب نہ ہووے، ہاں۔ سکی سکی پا، میں ہیٹھ کھلار لواں۔ چھیتی کر، چھیتی۔ شاباش۔ بڑی محنت دا کم اے۔ ایہہ بڑا طاقت دیسی اپنی کنک والی جیہڑی نا فصل نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ وے، لے۔ ٹک میں لا لیا۔ میرے بابے دی کہی بڑی تیز اے۔ ایہہ بھاویں منہ کوئی نہیں نا۔ اے وے۔ اے وے، اے وے۔ لے، صاف گوبر آ گیا جی، ویکھ لے۔ اے وے، اتلے پاسے آئی تھوڑی پرالی رالی آ جی آ۔ میں وی کر لیا ای۔ ایہہ ہے دیسی کھاد ویرو، ایہہ دیسی کھاد ہے جیہڑی ہے نا، ایہہ بڑی طاقت والی ہوندی ہے کھاد۔ ایہہ ساڈے لہندے پنجاب وچ زیادہ تر کسان بھائی جیہڑے نیں نا، ایہہ پاندے نیں۔ زیادہ زمیناں دے وچ ایہہ کھاد پاندے نیں، ٹرالیاں تے ٹرکاں نال۔ ہتھ میرا آیا، پٹھے ہتھ تے میں لگ گیا۔ اس پاسے آ جا۔ چل چل سٹ۔ اے وے، چھیتی کر۔ آؤ۔ لے ایان، بھلا میں بھرنا یا توں بھرنا؟ ایہہ کی کیتا؟ سکی نہ پا یار، پہلے سنی سنی پا۔ او سکی تھلے پا، نہیں کر سکدا، ریڑھی نہ خراب ہووے۔ چلو ٹھیک ہے۔ چھیتی کر۔ کیا؟ آہ جی ٹپا نا، اک اک ٹپا بڑا قیمتی ہے۔ 1، 1 ڈالر دا اک اک ٹپا ہے۔ ایہہ اتنی طاقت دیسی نا کنک دی فصل نوں، تاں ہوندی اس۔ اتوں اللہ دیسی بارش، واہی اپنی جڑ جاسی۔ اللہ خیر سکھ رکھے۔ بڑی محنت دا کم ہے۔ ریڑھی ساڈی جیہڑی نا کھوتی، بڑی ہیلپ کردی ساڈی۔ اے آئے یار، سٹ سٹ، میں تھوڑی جی کر لا، کر لا۔ کجھ کر لواں ریڑھی تے۔ کر لا۔ اتے چڑھنا ہے کہ نہیں؟ نہ۔ نہیں تے اتھے کوئی سیٹ رکھیں آپ دی۔ ہاں۔ چڑھنا ہووی۔ ڈچکا نہ مار، کھوتی چلدی۔ منٹ مار، منٹ مار، اتے سٹی آ۔ اے ویکھ، اے ویکھ۔ پچھے ہو جا، توں دھکا لاویں۔ ہاں؟ آرام نال گیٹ ٹپانی رہی۔ ہائی، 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 ہائی۔ اوتھے ہو جا، اوتھے ہو جا۔ ہو جا۔ چل دھکا لا۔ ایان، گیٹ چ کھوتی باہر ہووے، گیٹ بند کر کے۔ اچھا۔ فیر آؤنا۔ ٹھیک۔ گیٹ بند کر لا، فیر دھکا لا۔ رکشہ ہی کھڑا۔ ہٹ جاسی کہ۔ دیندا پیا۔ ویکھ رکشہ دے نال لا ہی لیا۔ ہاں جی، بکریاں جیہڑیاں نیں شتالاں کھا رہیاں نیں تے گائیں ویکھ رہیاں نیں۔ آپ دے پنڈ توں، آپ دے گھر توں کھیتاں تائیں ادھا سفر کر لیا۔ تے اگے ایہہ جھونے دی فصل جیہڑی ہے نا، اوہ ساڈے ایریے چ جھونے دی فصل صرف آئے کھڑی تے دعا جمدے پئے نیں۔ ہاں جی۔ تے اج کل ایہہ سکا جیہڑا ہے نا، سردیاں دے وچ جانور بڑا کھاندے نیں، پرالی دائیاں دی کھا رہے نیں جھونے دی۔ کھڑی آئی راہ تے۔ ہاں جی۔ اوہنوں میں آکھیا بھئی رستے توں اگاں کر، سڑکی جیہڑا نا تھوڑی ہے۔ ہاں، اتھے ہی باندھ جا، تے جلدی آ۔ اسی آپ دے کھیتاں چ اپڑے کھڑے آں۔ رکھ کے کھڑ لؤ۔ چل، بریک نہ لاویں، چل۔ چل۔ لا چلنی ہے یار، اگلی اوپر۔ کیہڑی؟ ہاں، اگلی اوپر۔ اے؟ تے وہ تے پہلے گل۔ پیٹر جیہڑا نا پچھے چلیا کھلوتا ہے تے اس وجہ توں شور بہت زیادہ ہے۔ ابو جی جیہڑا نا ہن ڈاؤن ہے، اے تسی دیکھ رہے نیں آلی۔ میں اوپر چڑھ جانا۔ تو اس طرح کر۔ کوئی تھوڑا جیہی جیہڑی نا آلی کھلار رہی ہے، آ تسی دیکھ رہے نے۔ تے باقی اے ابو جی آلی کھلارن جیہڑا نا لگے کھلوتے نے، ابو تے ایان بھائی تسی دیکھ رہے نے۔ بڑی صفائی نال جیہڑی نا آلی کھلار رہے نے، کیونکہ ایتھے جیہڑا نا سال دی کھانا گڈنا، یعنی گندم گڈنی۔ ہاں جی، سجی کھلاری جانی۔ تے سجی سکدی جانی۔ اس واسطے سجی کھلار رہے آں، دیکھ۔ ابو جی جیہڑا نا پھٹی چاون گئے نے تے ایان بھائی مگروں ریڑھی صاف کر لئی ہے تے ابو جی پھٹی چا کے ہن آ رہے نے تے ہن جیہڑا نا اسی دوسری ریڑھی لبھن جا رہے آں واپس۔ رنگین سبزہ کھیتاں دے وچ فصلاں جیہڑیاں نا تہانوں نظر آ رہیاں ہن، گوبھی شٹالا، ایہدے تھلے ڈی اے پی دی طاقت تے گوبر دی طاقت تے ایہہ وی تسی ویکھدے پئے نے گوبھی شٹالا جیہڑا ہے نا فصلاں، ایہہ طاقت دے سر تے فصل جلدی خراب ہوندی ہے۔ تے نال ہی بھتیجا میرا جیہڑا نا پانی لا رہیا کنک نوں، بگلے پچھے کیڑا پتنگا چگ رہے ہن تے کنک نوں واٹر او دے رہیا یوریا کھاد پا کے۔ تے اسے طرح اسی لہندے پنجاب وچ کسان بھائی ساڈے جیہڑے نا زمیندارا کردے نے، واہی جوتی دا کم کردے نے، تے کھیتی باڑی دا ولاگ جیہڑا ہے اج دا تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فچانا لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔